اندے مسلمانہ میرے آقا امام الانبیاء او مسلمانوں میرے آقا امام الانبیاء پہلی عید مبارک پڑھان واسطے میرے آقا امام الانبیاء نے اعلان فرمایا کہ میرے آقا امام الانبیاء اپنے گھروں نکلے نے مسلمانہ عید کی نماز پڑھن واسطے جا رہے مسلمانہ حضرت امام حسن نال نے حضرت امام حسین کربلا اپنا شہید کربلا نال نے مسلمانہ میرے آقا امام الانبیاء مسلمانہ حضرت امام حسین کندھیاں تے اٹھایا امام حسن مسلمانہ انگلی پھڑائی ہوئی ہے لیکن میرے آقا امام الانبیاء جا رہے مسلمانہ رستے دے اندر مسلمانہ او جگہ جتھے میرے آقا امام الانبیاء نماز عید ادا کر دے ہوندے سن اس جگہ دے قریب پہنچے نے مسلمانہ ویکھیا صحابہ کرام کی تارہ بن کے بیٹھے ہوئے نے صحابہ کرام انتظار کر رہے امام الانبیاء دا اس کی تارہ بن کے بیٹھی ہوئے میرے آقا امام الانبیاء دیکھ رہے مسلمانہ جس ویلے ویندن پہ اس تو پہلے تھوڑی دیر پہلے میرے آقا امام الانبیاء نے ویکھیا چھوٹے چھوٹے بچے عید والی جگہ تو پہلا چھوٹے چھوٹے بچے کھیل دینے پہ مسلمانہ انہاں بچیاں دے اندر ایک بچہ ہے مسلمانہ جدے کپڑے بھی گندے جدے لباس بھی گندا وے جدا چہرہ بھی دھون والا لاوے جدا اپنا سر بھی اپنا کنگھی نہیں کیتی ہے بھال بھی کنگھی نہیں کیتی ہے میرے آقا امام الانبیاء نے جس ویلے ویکھیا حیران ہو گئے میرے آقا امام الانبیاء نے فرمایا میرے حکومت دے اندر میرے غلاماں دے اندر ایک بچہ ایسا کیوں ہے میرے آقا امام الانبیاء نے مسلمانہ اس بچے نو بلایا وے بلا کے میرے آقا امام الانبیاء نے اس بچے نو سینے نہ لایا وے میرے آقا امام الانبیاء نے اس بچے نو سینے نہ لا کے پیار کیتا وے میرے آقا امام الانبیاء نے فرمایا میرے بچہ تیرے کپڑے کیوں صاف نہیں تیرا چہرہ کیوں صاف نہیں تیرے کنگھی بالا نو کنگھی کیوں نہیں کیتی ہوئی میرے آقا امام الانبیاء دے غلاموں میرے آقا امام الانبیاء دے غلاموں جس ویلے میرے آقا امام الانبیاء نے فرمایا اور بچے دی یتیمی اکھاں تے آ گئی ہے یتیمی یاد آ گئی مسلمانہ بچہ راہو آہو بکار کرن لگ پیا چیخا مار کے رون لگا بچہ اکھاں وچوں نعرہ جاری ہو گئی میرے آقا امام الانبیاء نے فرمایا بچہ رو کیوں رہا وے بیٹا رو کیوں رہا وے عرض کردا ہے آقا جان رواں کیوں نہ میرے نوے کپڑے لیا کے دین والا میرا باپ دنیا تے موجود نہیں رہا ہے گا آقا جان مینو نوے کپڑے لیا کے دینے والا دنیا تے موجود نہیں رہا آقا جان میرے کنگا میرے اپنے بالا نو کنگھی کرنے والی میری امی اس دنیا تے موجود نہیں رہی آقا جان میرا چہرہ دلان والی میری ماں دنیا تے موجود نہیں آقا جان میں کلا رہ گیا وہاں آقا جان میں کلا رہ گیا وہاں میرے آقا امام الانبیاء نے مسلمانہ عید دی نماز پڑھان دے بجائے میرے آقا امام الانبیاء نے بچے نو موڈیاں تے اٹھایا وے اٹھا کے میرے آقا گھر اندر لے آئے نے لیا کے سیدہ عائشہ صدیقہ فرمایا عائشہ صدیقہ تو رب دی بارگاہ تے دعاواں کرنی سے یا اللہ مینوں اولاد عطا فرما دے یا اللہ مینوں اولاد والی نعمت عطا فرما دے یا اللہ مینوں پتر عطا فرما دے فرمایا سیدہ عائشہ رب دا شکر ادا کرنا تیرے واسطے رب کو پتر لے کے آ گیا وہاں اور مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں میرے آقا فرمایا عائشہ سیدہ عائشہ جی آقا جان حکم ہوئے فرمایا میری زوجہ محترمہ اس طرح کر پانی لے کے آ سیدہ عائشہ پانی لے کے آئیاں نے میرے آقا امام الانبیاء نے مسلمانہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ نے فرمایا عائشہ اس طرح کرو تسی پانی اتے پاندے جاؤ میں بچے نو مل کے نواندا جانا وا
آ مسلمانہ کتھوں لے کے آئیں گا ایسا کردار مسلمانہ، ایسا نمونہ کتھوں لے کے آویں گا، ایسی سیرت کتھوں لے کے آویں گا مسلمانہ؟ یتیماں نال پیار کرن والے امام الانبیاء مسلمانہ اپنے ہتھاں نال بچے نوں غسل کرایا وے، اپنے ہتھاں نال نہلایا مسلمانہ، جس ویلے نہلا لیا تیار کر لیا مسلمانہ، میرے آقا امام الانبیاء نے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نال مل کے غسل کرایا۔ امام الانبیاء نے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا اپنی آواز دیتی، فرمایا میری بیٹی شہزادی فاطمہ جی آقا جان حکم ہوئے، فرمایا اس طرح کر امام حسن دا جھوڑا لے کے آ جا۔ آ مسلمانہ سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ جھوڑا لے کے آ گئیاں نے، میرے آقا امام الانبیاء نے مسلمانہ اس بچے نوں جوڑا امام حسن دا پوایا وے، جوڑا پا کے میرے آقا امام الانبیاء نے خود سرما لگایا وے، خود کنگھی کیتی میرے آقا امام الانبیاء نے مسلمانہ، میرے آقا امام الانبیاء نے فرمایا بیٹا ہن راضی ہے، تینوں اپنا تیار کرنے والا بھی موجود ہے، تینوں کپڑے لیا کے دین والا بھی موجود ہے، تینوں نوان والا تیرا چہرہ دھون والا بھی موجود ہے۔ بچہ کہندا ہے آقا جان مہازاق دیکھا جلوا لیا سونیا محبوبہ، میں کس طرح خوش ہواں، میری ماں اس دنیا تو نہیں رہی، مینوں ماں تے باپ دی جدائی یاد آ رہی ہے۔ اے آقا جان جس طرح میری ماں عید دے موقع تے میرے نال پیار کردی سی، جس طرح میرا باپ عید دے موقع تے میرے نال پیار کردا سی، آقا جان جدوں تسا مینوں تیار کیتا مینوں اپنے ماں باپ دی جدائی یاد آ گئی ہے۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا بیٹا اس بات تے خوش ہو جا، تیرا باپ اس دنیا تے نہیں رہا، تیرا باپ محمد رسول اللہ بن جاندا ہے۔ بیٹا اس بات تے راضی ہو جا، تیری ماں سیدہ عائشہ صدیقہ بن جاندی ہے، اے بیٹا راضی ہو جا اس بات تے تیری بہن فاطمہ زہرا بن جاندی ہے۔ آ مسلمانہ میرے آقا امام الانبیاء نے بچے نو اٹھایا وے، اٹھا کے میرے آقا امام الانبیاء نے اپنے موڈیاں تے اٹھایا، اٹھا کے عیدگاہ وال لے کے جا رہے مسلمانہ، میرے آقا امام الانبیاء جنت دے شہداء، جنت دے جوانا دے سردار حسن و حسین مسلمانہ نال چل دے جا رہے نے، پر میں حسن و حسین اگے تہانوں موڈیاں تے اٹھا کے لے کے جانا ہونا سا، آج تسی پیدل چلو ایک کندے اج جڑنے اس یتیم دا حق بن گیا وے۔ او مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں، امام الانبیاء نے بچے نو اس جگہ تے اٹھایا، بات طویل نہ ہو جائے اختصار کرنا چاہنا، اس جگہ تے اتاریا وے مسلمانہ جتھے بچے کھیل دے سن پے، فرمایا میرے بچیا اس طرح کرے نہ بچیاں دے نال کھیل، جنی دیر تک تیرے چہرے تے مسکراہٹ نہیں ویکھاں گا، جنی دیر تک تینوں ہسدیا نہیں ویکھاں گا، جنی دیر تک نہ بچیاں دے نال تینوں کھیل دیا نہیں ویکھاں گا، میں محمد کدے نماز عید دی پڑھانی نہیں جاواں گا۔ اور مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں، بچہ کھیلدا پیا مسلمانہ بچیاں دے نال، سارے بچے جمع ہو گئے، بچے کہن لگے یار تھوڑی دیر تو پہلے تے تیرا چہرہ بھی دھون والا سی، کپڑے بھی گندے سن، ہون کی ہو گیا، پہلے تے تو یتیم سا۔ بچہ کہندا یارو تھوڑی دیر تو پہلے تے میں یتیم سا، ہن میرا ابا محمد کریم بن گیا ہویا وے۔ عزیزان گرامی اے امام الانبیاء دی عید ہے، ساڈے بھی اس بات تے غور کرنا چاہیے، ساڈے محلے دے اندر، ساڈے رشتہ داراں دے اندر، گرد و نواح دے اندر کوئی ایسا بچہ تے نہیں، کوئی ایسا گھر تے نہیں جڑا یتیم ہے، جس گھر دے اندر یتیم بچے نے، یتیم بچیاں نے، انہاں دا خیال کیتا جاوے، امام الانبیاء دی سنت بھی ادا ہو جائے گی، اونا دی عید بھی ہو جائے گی، تو تینوں بھی عید دا اجر مل جاوے گا۔ دعا ہے اللہ کریم جو سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔ تمام